جاندہ جاندہ اما جان نو بھی سلام عقیدت پیش کر جاوا. سنو محبت نال سنو. اللہ واللہ اللہ اج دنیا تے ابو جال دی بیوی دا گلہ نہیں کیتا جاندہ. پتو کی والیا اج دنیا تے اج دنیا تے ابو لہب دی بیوی دا گلہ نہیں ہوندا. اج دنیا تے عتبہ تے شیبہ دی بیوی دا گلہ نہیں ہوندا. ہائے اللہ میری توبہ اے دنیا تے کافراں دیاں بیویاں دے گلے نہیں کیتے جاندے. ہائے اللہ میری توبہ اج گلہ کیتا جاندے تے نبی دیاں بیویاں دا کیتا جاندے. برا کیا جاندے تے نبی دیاں بیویاں نو کیا جاندے. یہ نبی دے کھانے پکان والیاں, یہ نبی دے کپڑے دھون والیاں, یہ نبی دے بستر وچھان والیاں, یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبی پاک دی گھر دی زینت بن کے آن والیاں. اللہ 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 جنہ دے بارے مولا دا قرآن کہندا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. قرآن لے کے آئے لوگو جڑیاں نبی دیاں بیویاں نے مومنہ دیاں ماواں نے, جڑیاں نبی پاک دیاں بیویاں نے مومنہ دیاں. اللہ دی قسم اٹھا کے کہنا جیڑا مومن عائشہ دی ماں ہے رضی اللہ تعالی عنہ, جیڑا مومن بی بی حفصہ دی ماں ہے, جیڑا مومن بی بی میمونہ دی ماں ہے, جیڑا مومن سیدہ جویریہ دی ماں ہے, جیڑا مومن اما خدیجۃ الکبریٰ دی ماں ہے, جیڑا مومن سیدہ سودا دی ماں ہے, جیڑا مومن اما زینب دی ماں ہے, جیڑا مومن ام سلمہ دی مائے, جیڑا نبی پاک دی بیوی نو ماں نہیں ماندا قرآن نو مومن نہیں ماندا. جیڑا نبی پاک دی کسے بیوی نو ماں نہیں ماندا بولو قرآن نو مومن. النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم کہ نبی کی بیویاں مومنوں کی مائیں. ماواں دے گلے حلالی نہیں کریا کر دے, ماواں نو پیڑا تے ماڑا حلالی نہیں کیا کر دے, حلالی تے ماواں نو دوئی ہتھی سلام کر دے. حضرات گرامی اما عائشہ دا ذکر خیر آیا, میں کیوں نہ عقیدت پھل نشاور کرا. اللہ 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 حضرات تو جو فرمانا ذرا کی شان دساں امی عائشہ دا, کی شان دساں مئی عائشہ دا, کی شان دساں امی عائشہ دا, جی دی شان دے وچ قرآن آیا. سورت نور پڑھ کے ویک تنو پتا چلے امی عائشہ کتنی شان والی اما عائشہ ہے. اللہ نے کتے موقع دیتا میں پورا خطبہ تنو امی عائشہ تے سنا مانگا, پورا خطبہ امی عائشہ دی سیرت تے سنا مانگا, تنو پتا چل جائے میری امی عائشہ دا شان کیا ہے, تنو پتا چل جائے امی عائشہ دی عصمت کیا ہے, پتا چل جائے امی عائشہ دا مقام کیا ہے. اللہ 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 اور جیڑا کہندہ نا میں عائشہ نو ماں نہیں ماندا اور چلیا تنو کہندہ من عائشہ ہر نتھو پھتو دی ماں نہیں, عائشہ مومنہ دی ماں, ہر ایرے خیرے دی ماں نہیں, عائشہ مومنہ دی ماں. اللہ اللہ حضرات گرامی ایسے بات مرز کر رہے ہیں او کی شان دساں مائی عائشہ دا, جی دی شان دے وچ قرآن آیا, جی دی شان دے وچ قرآن آیا, جی دے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا, اور جی دے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا. او تا بیٹی پاک صدیق دیئے, او دے شوہر نبی سہارے نے, اصحاب نبی دے پیارے نے, جنہ تن من دین تو وارے نے.